حسن حسین جنتی جنتی سارا گرانا منکر آل رسول دا جہنم وچ ٹکانا حسن حسین جنتی جنتی سارا گرانا منکر آل رسول دا جہنم وچ ٹکانا زہرا دی گودی وچ پرورش جنہاں نے پائی حیدر دے اون دل دے جانے زہرا دی گودی وچ پرورش جنہاں نے پائی حیدر دے اون دل دے جانے او جانے ساری خدائی حسن حسین جنتی جنتی سارا گرانا منکر آل رسول دا جہنم وچ ٹکانا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر وہ کسی دے درد محتاج نہیں درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمنہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن حسین دے ننا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دی اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام آئمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبران تے لکھاں کروڑا رحمتہ نازل فرمائے حضرات گرامی نظر بعض لوگ یہ سمجھتے ہیں کہ اہل سنت والے ماتم نہیں کرتے اور گھوڑیاں کی پوجا نہیں کرتے اپنے سینیاں نو پیٹتے نہیں تے اس دا مطلب یہ کہ یہ حسنین کریمین دے نال پیار نہیں کرتے آل رسول دے نال اہل بیت دے نال انہاں نو محبت نہیں حضرات اہل سنت حسنین کریمین دے نال اس طرح محبت کرتے ہیں جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے محبت کی تھی اور اسی حسنین کریمین دے نال پیار اس طرح کرنے ہیں جس طرح پیار آمینہ دے لال نے کیتا بھی حضرات اسی حضرت حسین نو رسوا نہیں کرتے اور اسی یا علی مدد یا حسین نظرہ نیازاں انہاں دے نام دیاں نہیں دیندے بلکہ اسی اس طرح انہاں دے نال پیار کرنے ہیں جس طرح قرآن جو ثابت ہے جس طرح نبی دے فرمان تو ثابت ہے حضرات حسنین کریمین اعلیٰ شخصیات نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حسنین کریمین دے نال بڑا پیار کیتا بڑی محبت کیتی جس طرح بندہ اپنی اولاد دے نال محبت کرتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی اولاد تو ود کے حضرت حسنین کریمین دے نال پیار کیتا حضرات جھوٹے قصے کہانیاں سنان دی سانو عادت کوئی نہیں اور اللہ دی رحمت نال
قرآن پاک دیاں آیات پڑھیاں جان گیاں اور اللہ دی رحمت نال حسنین کریمین دی شان دے اندر جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حدیثہ بیان فرمائیاں نے انہاں دا تذکرہ کیتا جائے گا تاکہ انہاں دا تذکرہ خیر کرن دی وجہ تو اللہ پاک سانو معاف کر دے۔ حضرات جیڑا اہل بیت آل رسول دا گستاخ ہے ساڈے نزدیک او بندہ لعنتی ہے، او بندہ بے ایمان ہے، او لعنتی تے ہو سکتا ہے، او بندہ مومن ہو سکتا نہیں ہو سکتا۔ اور اسی برملا اس بات نو لوگاں تک پہنچانے یا آل رسول اہل بیت دا گستاخ لعنتی ہے، اور اس کے ساتھ ساتھ اسی یہ بھی بات کہنے ہیں جڑا صحابہ دی گستاخی کرتا ہے وہ بھی بندہ لعنتی ہے، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تو بغیر دنیا دا کوئی بھی بندہ آل رسول اہل بیت دی شان بیان کر ہی نہیں سکتا۔ آل رسول اہل بیت دی شان بیان کرن واسطے صحابہ دا دفاع کرنا بھی ضروری ہے۔ حضرات جڑی میں آیت تہاڈے سامنے پڑھی ہے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان اللہ اصطفى آدم ونوح وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے بے شک اللہ پاک نے چن لیا ہے آدم نو نوح نو اور آل ابراہیم نو آل عمران نو جہان والے واسطے ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ ایک دوسرے دی اولاد نے اللہ سنن والا وے اللہ جانن والا وے۔ آل ابراہیم دے اندر تمام بنو ہاشم شامل ہے اور بنو ہاشم دے اندر تمام مسلمان کلمہ پڑھنے والے تمام خاندان اور آل علی بھی شامل ہے۔ آل ابراہیم دے اندر حضرت حسنین کریمین بھی شامل ہے۔ حضرت حسنین کریمین اللہ پاک دے چنیدہ دے برگزیدہ نے سانو حسنین کریمین دے نال محبت کرنی چاہیے، پیار کرنا چاہیے۔ اگر بندہ چاہتا ہے میری دنیا بہتر ہو جائے آخرت سور جائے پھر حسنین کریمین دے نال سانو پیار کرنا پائے گا۔ جڑا حسنین کریمین دا گستاخ ہے وہ دنیا تے بھی رسوا کل قیامت والے دن بھی ذلیل ہو جائے گا۔ حسنین کریمین کون ہے؟ میں تانوں حسنین کریمین دی شان بھی بیان کر کے سناواں گا اور انہاں دے نال محبت پیار کرم دے فائدے بھی دساں گا تاکہ ساڈے دلاں دے اندر اے باتاں بیٹھ جان، ساڈی دنیا سور جائے آخرت سور جائے۔ حسنین کریمین کون جنہاں دے نال اللہ بھی پیار کرتا وے اور اللہ دا رسول بھی پیار کرتا وے۔ حسنین کریمین کون جنہاں دے نال نبی دے صحابہ بھی پیار کردے نے۔ حسنین کریمین کون جنہاں دے نال اہل حدیث بھی پیار کردے نے، اہل سنت والے بھی پیار کردے نے۔ حضرات حسنین کریمین کون ہر مومن بندہ حسنین کریمین دے نال پیار کردا وے۔ حضرات درد کر رہا وا حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے میں کسی ضرورت دے پیش نظر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دروازے تے جانا آیا، جا کے دروازہ کھٹکھٹانا آیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے اوپر چادر اوڑھی ہوئی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آمدے نے۔ جدوں میں اپنے کام تو فارغ ہونا آیا ایج لگدا وے جویں چادر دے نیچے کوئی چیز عرض کیتی سون
سونے چادر دے اندر کیے آقا علیہ الصلوۃ والسلام نے جواب دین دی بجائے آقا چادر ہٹام دینے حسنین کریمین نظر آمدے نے آئیے مسلمانوں حسنین کریمین کونے علم نشرام دے سینے دنال لگے ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے آذانی بنایا وابن بنابدی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اے میرے بیٹے نے یعنی میری بیٹی تے بیٹے نے آقا فرماندے نے اللہ میں انعام دے نال پیار کرنا یا تمہیں انعام دے نال پیار کر اگلی بات آقا فرماندے نے اللہ جڑا انعام دے نال پیار کرے تو انعام دے نال پیار کر کون حسنین کریمین میں کیوں نہ کہا حسن بھی سونا سونا حسین دوویں نانے دے دل دا چین حسن بھی سونا سونا حسین دوویں نانے دے دل دا چین کیا شان پائی کیا شان پائی زہرا دلالے کہ ساری دنیا جو بے مثال اور بی بی آمینہ تاجو لالے کہ ساری دنیا جو بے مثال تے گل مقدرہ تکی سناوا گل مقدرہ تکی سناوا آکھے حلیمہ میں وار جاوا سونا مکڑا سونی چالے کہ ساری دنیا جو بے مثالے صدیق عمر دی کیا بات اسی آل رسول نو بھی ماننے اہل بیت نو بھی ماننے حسنین کریمین نو بھی ماننے نبی دے صحابہ نو بھی ماننے صدیق عمر دی کیا بات ملیا جنانو سونے دا ساتھ ستے آج بھی آقا دے نالے کہ ساری دنیا جو بے مثالے علی غنی تو میں صدقے جاواں علی غنی تو میں صدقے جاواں کتیاں جنہاں نے سونے نال وفاوا رتبہ اونا دا باکمالے کہ ساری دنیا جو بے مثالے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اللہ میں انہاں دوواں دے نال پیار کرنا یا تو بھی انہاں دے نال پیار کر جڑا انہاں دے نال پیار کرے اللہ تو انہاں دے نال پیار کر حسنین کریمین دے نال پیار کرن دا پہلا فائدہ اے جڑا حسنین کریمین دے نال پیار کر داوے عرشاں والا رب رحمان اس بندے دے نال پیار کر داوے حضرات حسنین کریمین دے نال جڑا پیار نہیں کردا جڑا محبت نہیں کردا وہ اللہ دا بھی نام فرمانے وہ نبی دا بھی نام فرمانے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے ایمان والیو اللہ دیو دے رسول دی اطاعت کرو اپنے اعمال ضائع نہ کرو میں تے محبت دے اندر پیار دے اندر یہ بھی بات کواں تے کوئی غلو والی بات نہیں غلط بات نہیں حسنین کریم دے نال
جنوں پیار نہیں او دیاں نمازاں ضائع ہو جان گیاں حسنین کریمین دے نال، اور جنوں پیار نہیں او دے روزے ضائع ہو جان گے حسنین کریمین دے نال، اور جنوں پیار نہیں او دیاں نیکیاں بھی ضائع ہو جان گیاں، کیونکہ اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ دی اطاعت کرو، رسول دی اطاعت کرو۔ اطاعت دا مطلب ہے اللہ دی بھی گل مننی ہے، او دے رسول دی بھی گل مننی ہے۔ جی اسی اللہ دی تے رسول دی گل مننا گے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسنین کریمین دے نال میں بھی پیار کرنا یا، جڑا میرے نال پیار کردا وے اونوں چاہیدا وے حسنین کریمین دے نال بھی پیار کرے، انہاں شہزادیاں دے نال بھی محبت کرے۔ آئیے نوجوانوں میں دس رہا وا حسنین کریمین دی شان تہاڈے سامنے بیان کر رہا وا، انہاں دے نال محبت کرن دے فائدے تہاڈے سامنے بیان کرنے نے۔ پہلا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے عرشاں والا رب رحمان اس بندے دے نال پیار کردا وے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے جدوں میں حضرت حسن نو دیکھنا آیا آقا علیہ الصلوۃ والسلام دیا مینوں اداواں یاد آ جاندیاں نے، آقا علیہ الصلوۃ والسلام دیا مینوں وفاواں یاد آ جاندیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول حضرت حسن رضی اللہ تعالی عنہ آئے نے مسجد نبوی آ کے علم نشرہ دے سینے دے نال لگ جاندے نے، او کیڑا سینہ میں علم نشرہ لوگو سینہ میرے پیر دا ود کستوریو پسینہ میرے پیر دا، او جڑی گلی سونا گیا گلی مہکا گیا، او جگم دا پیر سارے جگ نو جگا گیا، او جنوں جنوں سونا میرا سینے نال لا گیا، جنت دا بندہ او پرمٹ کٹا گیا۔ علم نشرہ لوگو سینہ میرے پیر دا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آقا آقا دے سینے دے نال لگ جاندے نے۔ آقا فرماندے نے حدیث پاکے آقا فرماندے نے اللہم انی احبہ فاحببہ واحب من یحبہ، اے اللہ میں دے نال پیار کرنا یا تمہیں اے دے نال پیار کر۔ بات کی دی ہو رہی ہے حضرت حسن دی بات ہو رہی ہے، جڑا حضرت حسین دا گستاخ ہے وہ بھی لعنتی ہے، جڑا حضرت حسن دا گستاخ ہے وہ بھی لعنتی ہے۔ آقا فرماندے نے اللہ میں دے نال محبت کرنا یا تمہیں اے دے نال محبت کر، جڑا اے دے نال محبت کرے تو او دے نال محبت کر۔ حضرام درد کر رہا وا جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے رب رحمان اس بندے دے نال پیار کر رہا پیار کردا وے۔ حسنین کریمین کون نے؟ اللہ دے برگزیدہ بندے نے۔ حسنین کریمین کون نے؟ اور جنتی نوجواناں دے سردار نے۔ حسنین کریمین کون نے؟ حضرت فاطمہ دے لفت جگر نے۔ حسنین کریمین کون نے؟ حیدر قرار دے شہزادے نے۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اسی ایک دعوت تے جا رہے ہیں، جاندیاں جاندیاں بازار دے اندر رستے دے اندر چرستے دے اندر گلی دے اندر حضرت حسین دی آقا دیاں نظراں پہ جاندیاں نے۔ حضرت حسین جدو آقا دیکھ دے نے آقا علیہ الصلوۃ والسلام فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القوم وبسط یدیہ فجعل الغلام یفر ہا ہنا وہا ہنا ویضاحکہ النبی صلی اللہ علیہ وسلم۔
صحابہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نظراں حضرت حسین دے بیان آقا علیہ الصلوۃ والسلام اپنے بازو پھیلا لیندے نے اپنے قدماں نو تیز کر دیندے نے حضرت حسین کدی سجے ہو رہے نے کدی کھبے ہو رہے نے آقا مسکرا رہے نے آقا علیہ الصلوۃ والسلام حضرت حسین نو پکڑ دے پے جس طرح بچے کدی سجے تے کدی کھبے حضرت حسین اسی طرح ہی کر رہے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین نو پکڑیا وے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین نو پکڑیا وے ایک ہاتھ ٹھوڑی دے نیچے رکھیا وے ایک ہاتھ سر دے اوپر رکھیا آقا فرماندے نے حسین منی وانا من حسین آقا علیہ الصلوۃ والسلام نے ہونٹاں تے ہونٹ رکھے نے آقا فرماندے نے حسین منی وانا من حسین میں کیوں نہ کہواں ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اوے ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا او نانے نال پیار کنا گہرا حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اوے اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے اماں جی دی فاطمہ تے بابا جی دا علی ہے ہاشمی او خاندان شان کنی ملی ہے اچائے گھرانہ اچا ڈیرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا آقا فرمایا میرے دل دا اے چین حسین منی وانا من حسین آقا فرمایا میرے دل دا اے چین میں یا حسین وچو میرے جو حسین کون حسین آقا فرمایا میرے دل دا اے چین میں یا حسین وچو میرے جو حسین کنا سونا بچپن سنہرا اے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اوے آقا جی دے کندیاں تے جد بندے ہونگے آقا جی دے کندیاں تے جد بندے ہونگے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے آقا جی دے کندیاں تے جد بندے ہونگے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہونگے زلفاں نے حضور دیاں صحرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا دس میرے آسا مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت حسین دنال کیسیاں محبتہ کی دیاں نے کیسا پیار کیتا وے آقا فرماندے نے حسین منی وانا من حسین حسین میرے چوے میں حسین جوا احب اللہ من احب حسین حسین نصیبت من الاسباد آقا فرماندے نے اللہ میں اے دے نال پیار کرنا یا تمہیں اے دے نال پیار کر جیڑا اے دے نال پیار کرے تو او دے نال بھی پیار کر اللہ جڑا حسین دے نال پیار کرے تو او دے نال بھی پیار کر اے میرے نواسیاں دے اندروں ایک نواسا وے دس میں اے ریاسا حضرت حسنین کریمین دے نال پیار کرنا ساڑھے ایمان دا جو دے ساڑھے ایمان دا جو دے اور اینا ہستیاں دے نال جڑا پیار کرتا وے رب رحمان اس بندے دے نال پیار کرتے ہیں اللہ پاک اس بندے دے نال پیار کر دے اور ایسیاں یہ عظیم ہستیاں
جیڑا انہاں نال پیار کرے رب انہاں نال پیار کرے، اور ایسیاں ہستیاں دی جیڑا گستاخی کرے او دنیا دا بدترین انسان ہو سکتا وے، او مومن ہو سکتا۔ اسی اس طرح پیار کرنے ہاں جس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیار کیتا۔ حضرات حسنین کریمین ساڈی جند جان نے، ساڈیاں اکھاں دا نور نے، ساڈے دل دا سرور نے، او جیڑا جنہ دا انہاں نال تعلق نہیں، ساڈا بھی انہاں نال کوئی تعلق نہیں۔ جڑا انہاں دا گستاخ ہے او لعنتی ہے، او کسے بھی جماعت دا ہوئے، کسے بھی تنظیم دا ہوئے، کسے بھی مسلک دا ہوئے، کوئی بھی بندہ ہوئے جڑا آل رسول اہل بیت صحابہ دا گستاخ ہے، او بندہ لعنتی ہے، او بندہ لعنتی ہے۔ آئیے نوجوانوں میں دس رہے ہیں، اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ حسنین کریمین دنال محبت کرن دا پیار کرن دا دوسرا فائدہ اے وے، جڑا حسنین کریمین دنال پیار کردا وے، پیار کردا وے، حسنین کریمین دنال محبت کردا وے، او نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جڑا میری سنت تو اعراض کرے، جڑا میری سنت تو منہ میں اڑ لوے، فمن راغب عن سنتی فلیس منی، او دا میرے نال کوئی تعلق نہیں۔ اس تو معلوم ہوندا وے حسنین کریمین دے نال پیار کرنا میرے نبی دی سنت ہے۔ جڑا سنت دی عمل نہیں کرے گا، سنت نو نہیں منے گا، آقا فرماندے نے فمن راغب عن سنتی فلیس منی، اس بندے دا میرے نال کوئی تعلق نہیں۔ جنہوں حسنین کریمین دے نال پیار کوئی نہیں، او دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت دے نال کوئی تعلق نہیں۔ جنہوں حسنین کریمین دے نال محبت کوئی نہیں، او دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت دے نال کوئی تعلق نہیں۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر؟ آل رسول دے نال پیار کرنے والے ابو بکر۔ کون ابو بکر نے؟ اہل بیت دے نال پیار کرنے والے ابو بکر۔ حضرت ابو بکر بیان کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز پڑھ رہے نے، حسنین کریمین آقا علیہ الصلوۃ والسلام دی پشت سوار ہو جاندے نے، صحابہ روکن دی کوشش کر دینے، آقا علیہ الصلوۃ والسلام نماز تو فارغ ہوئے نے، فرماندے نے اے میرے صحابہ انہاں نو روکیا نہ کرو، انہاں نو روکیا نہ کرو، اے میری پشت سوار ہون گے، میں انہاں واسطے سجدہ لمبا کر دواں گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان بنی ھذین ریحانتا من الدنیا، آقا فرماندے نے اے دنیا تے میرے دو پھول نے، آقا فرماندے نے دنیا تے میرے دو پھول نے، اور پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی کلر تے کئی ڈیزائن، رنگت او نام دی تک تک کے پئی ہوندی دنیا فینے، پر تو پھول جگ اندر انج دے ہیں، پر دوویں او نبی دا چین، ایک پھول دا نام حسن یارو، تجھے پھول دا نام حسین۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان بنی ھذین ریحانتا من الدنیا، اے دنیا تے میرے دو پھول نے، اور جس طرح بندہ پھلاں دی خوشبو محسوس کردا وے، راحت محسوس کردا وے، آقا علیہ الصلوۃ والسلام حسنین کریمین دے نال پیار کردے نے، آقا علیہ الصلوۃ والسلام حسنین کریمین دے نال محبت
محبت کرتے ہیں۔ ایک اور حدیث کے اندر آقا فرماندے نے من احبانی فلیحب ہذین، جنوں میرے نال محبت ہے انہوں چاہیدا وے حسنین کریمین دے نال پیار کرے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من احب الحسن والحسین فقد احبانی، آقا فرماندے نے جنوں میرے نال محبت ہے انہوں چاہیدا وے او حسنین کریمین دے نال بھی پیار کرے۔ دوسرا فائدہ ہے جے حسنین کریمین دے نال پیار کرن دا، جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے او آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردا وے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ آقا علیہ الصلوۃ والسلام اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوب اعلان فرما دیجئے جڑا بندہ چاہتا وے اللہ او دے نال محبت کرے فتبعونی، میری پیروی کرو، یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ تاڈے نال پیار کرے گا، بس پیار ہی نہیں کرے گا اللہ تاڈے گناہ بھی معاف کر دے گا۔ حضرات درد کر رہا وا حسنین کریمین دے نال جڑا پیار کرے گا آقا دی سنت تے عمل کرے گا، حسنین کریمین دے نال جڑا محبت کرے گا کالی کملی والے دی سنت تے عمل کرے گا، جڑا آقا دی سنت تے عمل کرے گا اللہ دے گناہاں نوں معاف کر دے گا۔ تسی اس طرح سمجھ لو جڑا حسنین کریمین دے نال پیار کرے گا اللہ نوں معاف کر دے گا، جڑا حسنین کریمین دے نال پیار کرے گا اللہ دے گناہاں نوں معاف کر دے گا، جڑا حسنین کریمین دے نال پیار تے محبت کرے گا اللہ دنیا میں سوار دے گا، کل قیامت والے دن میں اللہ جزا دے گا۔ حسنین کریمین کون جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردا وے تے میں انج کہنا چاہنا یا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا، سنت دا ثمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر روزے جزا ملے گا، سنت دا ثمر تینو روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی خدا ملے گا، سنت دا ثمر تینو روزے جزا ملے گا، تے سوالک نبی خدا دے ود ود کے شان والے، سوالک نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دے وچ ملن گے سترہ بنان والے، تے مدنی مدینے والا، مدنی مدینے والا، توجہ میرے والے، مدنی مدینے والا تینوں اگے کھڑا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، من اپنے فلیحب ہذین، حسنین کریمین دے نال جڑا بندہ پیار کردا وے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردا وے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان اللہ اصطفى آدم ونوح وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ آئیے
مسلمانوں دس میں رہا وا حسنین کریمین دل محبت کرن دے فائدے تانوں دس رہا وا پہلا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے پیار کردا وے اللہ پاک اس بندے دے نال پیار کردا وے دوسرا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردا وے اور تیسرا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے او صحابہ دے نقش قدم تے وے کیونکہ نبی دے صحابہ نے حسنین کریمین دے نال پیار کیتا حسنین کریمین دے نال محبت کیتی آئیے مسلمانوں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کون ابو بکر مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسے مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی آقا دغار یارے آقا دغار یارے تسلیم کرنا پوسے مدنی تو بعد رہبر صدیق من نہ پوسی حضرات درد کر رہا صحابہ دے نال اسی پیار کرنے آقا علی کملی والے دی وجہ تو پیار کرنے میں کہنا حسنین کریمین دا تذکرہ خیر ہو رہا وے نال نال اونا ہستیاں دا بھی تذکرہ کیتا جائے جنہ ہستیاں نے انہاں دی شان بیان کیتی ہے جنہ ہستیاں نے انہاں دا تذکرہ خیر کیتا وے حضرت ابو بکر عصر دی نماز پڑھی ہے مسجد نبی جو باہر نکلے نے تے حضرت حسن نو دیکھ دے نے اپنے کندیاں تے اٹھا لیندے نے اج لوگ کہندے نے اے صحابہ دیاں تے اہل رسول اہل بیت دیاں آپس اندر دشمنیاں سن اے لوگ جھوٹ بول دے نے اور دشمناں دے بچیاں دے نال کوئی پیار نہیں جے کردا دشمناں دے بچیاں دے نال کوئی محبت نہیں جے کردا اور دشمناں دے بچیاں نو کوئی کندیاں تے نہیں جے اٹھاندا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے کندھے تے اٹھایا وے حضرت ابو بکر فرماندے نے اے جڑا حسن ننا منا وے اے علی دے مشابہ نہیں اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مشابہ وے حضرت علی نے سنیا وے مسکران لگ پیندے نے آئیے نوجوان مسلمانوں بعض لوگ لوگاں نو گمراہ کرنا چاہندے نے اور لوگاں دے کول گستاخیاں قرانا چاہندے نے حضرات درد کر رہا وا اسی آل رسول نو بھی ماننے اہل بیت نو بھی ماننے نبی دے صحابہ نو بھی ماننے کائنات دے اندر کوئی قرآن و حدیث سے مطابق آل رسول اہل بیت نو مندا وے او اہل سنت والے مان دے جے او اہل حدیث مان دے جے آئیے نوجوانو نبی دے صحابہ نے حسنین کریمین دے نال پیار کیتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ دے بچیاں نو پوشاکاں منگوا کے دتیاں نے پوشاکاں منگوا کے دتیاں نے پوشاکاں منگوائیاں نے حضرت حسنین کریمین دے شان و شیان پوشاکاں کوئی نہیں حضرت عمر نے یمن دے اندر بندے نو بھیجیا وے پوشاکاں منگوائیاں نے حسنین کریمین نو پہنایا نے حضرت عمر کہندے نے آل آنا تابت نفسی ہن میرے دل نو سکون ہویا وے اور میرا دل ٹھنڈا ہویا وے تسی ایمانداری دے نال فیصلہ کرنا وے اور دشمناں دے بچیاں نو کوئی کپڑے نہیں جے لے کے دیندا اور دشمناں دے بچیے جس طرح دشمن بندے نو چنگے نہیں لگدے دشمناں دیاں اولاداں بھی چنگیاں نہیں جے لگدیاں انہاں دے اندر پیار انہاں دے اندر محبت اے مولا علی دے نال بھی پیار کرنے والے اور مولا علی دی اولاد دے نال بھی میرے نبی دے صحابہ پیار کرنے والے حضرات اسی نہیں جاندے کسی دی دنیا برباد ہو جائے آخرت برباد ہو جائے تانو تشنیع کرم دی عادت کوئی نہیں محبت دا پیغام دینا چاہنے یا پیار دا پیغام دینا چاہنا یا میں نہیں چاہتا کوئی جہنم دا ایندھن بن جائے آئیے مسلمانوں آل رسول دے نال بھی پیار کرو اہل بیت دے نال بھی پیار کرو حسنین کریمین دے نال بھی پیار کرو جنہاں نے اونا دے نال پیار کیتا وے اونا دے نال بھی پیار کرو میں پتہ کی کہنا ہے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے
کیوں تذکرہ نہ کریے جنہ صحابہ نے آل رسول اہل بیت المحبت کی انتہا کر دیتی ہے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے تے نبیوں میں رسولوں میں نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے اور نبیوں میں جس طرح آقا علیہ السلام سارے نبیاں تو اعلیٰ نے اسی طرح اللہ پاک نے سارے نبیاں دے اصحاب دے نالو آقا علیہ السلام اصحاب بھی اعلیٰ عطا فرمائے نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے صحابہ بھی دیے چن کہ یہ یار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے دس میرے آسا حسنین کریمین دنال پیار کرم دا پہلا فائدہ اے وے جڑا حسنین کریمین دنال پیار کردا وے رب رحمان اس بندے دنال پیار کردا وے دوسرا فائدہ اے وے جڑا حسنین کریمین دنال پیار کردا وے او نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سنت تے عمل کردا وے اور تیسرا فائدہ اے وے جڑا حسنین کریمین دنال پیار کردا وے او صحابہ دے نقش قدم دے وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دا ممبر دے کھڑے نے حضرت حسین آئے نے آگے کہندے نے میرے باپ دے ممبر تو تھلے اترو اپنے باپ دے ممبر دے جا کے چڑھو حضرت عمر کہندے نے میرے باپ دا کوئی ممبر نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کنی محبت کننا پیارے حضرت حسین اپنے نال بٹھا لیندے نے جدو فارغ ہوندے نے حضرت حسین اپنے گھر لے جاندے نے جا کے حسین نو کہندے نے حسین تینوں یہ گلاں کنے سکھائیاں نے یہ گلاں تینوں کنے سکھائیاں نے حضرت حسین کہندے نے مینوں کسی نے یہ گلاں نہیں سکھائیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے حسین کدی کدی ساڈے گھر بھی آ جایا کر کدی کدی ساڈے گھر آ جایا کر حضرت حسین بیان کردے نے ایک مرتبہ میں حضرت عمر دے گھر گیا وا جدوں میں دروازے تے دیکھنا آیا عبداللہ بن عمر بیٹھے ہوئے نے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی میں تے باتیں بھی کرنا جاواں گا جڑا آل رسول اہل بیت دا گستاخ ہے وہ بھی لعنتی ہے جڑا امیر معاویہ دا گستاخ ہے ساڈے نزدیک وہ بھی لعنتی ہے حضرت حسین کہندے نے حضرت عمر حضرت امیر معاویہ تنہائی دے اندر باتاں کر رہے نے میں عبداللہ بن عمر دے کولوں پوچھیا تو اندر کیوں نہیں گیا حضرت عبداللہ بن عمر کہندے نے مینوں اجازت نہیں ملی حضرت حسین واپس آ جاندے نے چند دن بعد حضرت عمر دے نال ملاقات ہوئی حضرت عمر کہندے نے حسین ساڈے وال آندا کیوں نہیں حضرت حسین کہندے نے میں گیا سا عبداللہ بن عمر تہاڈا بیٹا بیٹھا سی اونوں اجازت نہیں ملی تے مینوں انج لگا اجازت مینوں بھی نہیں ملنی مینوں انج لگیا اجازت مینوں بھی نہیں ملنی حضرت عمر کہندے نے عمر بکریاں چرواندا سی جڑیاں عزتاں ملیاں نے تاڈے جڑا خاندان آل رسول اہل بیت اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وجہ تو مینوں عزتاں ملیاں نے اے جڑا قانون میرے بیٹے عبداللہ عمر واسطے تے ہو سکدا وے حسین تو جدوں بھی آویں جڑے ٹائم آویں حسین جدو بھی آوے تینوں اجازت سلام دی لوڑ کوئی نہیں اے جے محبت اے جے پیار حضرت عمر اپنے بیٹے تو ود کے محبت کر رہے نے حضرت حسین دے نال کر رہے نے میں کیوں نہ کہواں چین دیندا قرار دیندا
نام حسین دا سینہ ٹھار دیندا سارے حسینوں منن والے بیٹے جی سبحان اللہ دی آواز آنی چاہیے چین دیندا قرار دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا او ساڈا ایمان تے یقین او ساڈا ایمان تے یقین چنگا لگدا او دے نانے دا دین چنگا لگدا او دے نانے دا دین جگر مومن دا ٹھار دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا وہ جی آج بھی کوئی اہل سنت اور اہل حدیث نو کبھی حسنین کریمینو نہیں مانتے یہ الزام ہے حضرات اگر کائنات کے اندر کوئی حسنین کریمینو صحیح معنی دے اندر کوئی منن والے نے تو اہل سنت والے اور بول رہے اور بولتے نہیں وہ اہل حدیث اہل سنت ایک ہی بات ہے مولانا صدر بھائی صاحب ایک ہی بات ہے صحیح معنی دے اندر کوئی حسنین کریمینو ماندا وے اونا دی سیرت دے عمل کردا وے اونا دے عقیدے جیسا کسی دا عقیدہ وے وہ اہل سنت والے وہ کنا دا وے اہل سنت اور اہل حدیثاں دا وہ عقیدہ وے چین دیندا قرار دیندا اور اینا دا تذکرہ کرنا بھی عبادت ہے اینا تذکرہ کرنا بھی اور بولتے ہیں تذکرہ کرنا بھی عبادت ہے چین دیندا قرار دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا چنگا لگدا او دے نانے دا دین جگر مومن دا ٹھار دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا جنانو نانا موڈیاں تے جاندا جنانو نانا موڈیاں تے سو رب دیو نانو بوسے بھی دیندا او جنانو نانا موڈیاں تے جاندا سو رب دیو نانو بوسے بھی دیندا زبان چسا کے جملہ بڑا خیر جے زبان چسا کے بھوک اتار دیندا زبان چسا کے بھوک اتار دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا ذکر حسین ہے ذکر حسین ہے جو بھی کردا ذکر حسین ہے جو بھی کردا منکر دا ہر ویلے سینہ سڑدا ذکر حسین ہے جو بھی کردا منکر دا ہر ویلے سینہ سڑدا عزت سب نو رحمان دیندا عزت سب نو رحمان دیندا نام حسین دا سینہ ٹھار دیندا دس میں ریاض حسنین کریمین دے نال محبت پیار کرن دا پہلا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے اللہ پاک اس بندے دے نال پیار کردا وے اور دوسری بات
جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے او نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردا ہے۔ حسنین کریمین دے نال پیار کرنا نبی پاک دی سنت ہے۔ اور تیسری بات جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے او صحابہ کرام دے نقش قدم تے او صحابہ کرام دے نقش قدم تے وے۔ لوگ کہندے نے کہ صحابہ نو نہیں مانتے، آل رسول اہل بیت نو نہیں مانتے، او اسی بس مانتے نہیں، انہاں نو منن دے فائدے بھی بیان کر رہے ہیں۔ اسی انہاں دی شان اور انہاں دے نال پیار کرن دے فائدے بھی بیان کرنے ہیں۔ چوتھی بات جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے اللہ پاک انہوں بری موت تو بچا لیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ومن ابغضہما فقد ابغضانی، جن نے حسنین کریمین دے نال بغض رکھیا انہیں میں محمد دے نال بغض رکھیا۔ ومن ابغضہما فقد ابغضانی، جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے محبت کردا وے اللہ بری موت تو بچا لیندے نے۔ اے جڑا عبیداللہ بن زیاد ہے انہیں حضرت حسین دی گستاخی کیتی ہے۔ حضرت حسین دا جدو سر پیش کیتا گیا وے اے جڑا عبیداللہ بن زیاد ہے انہیں حضرت حسین دے چہرے دی گستاخی کیتی۔ حضرت انس بن مالک بیان کر دے نے اور کہندے ظالم تینوں نہیں پتا یہ چہرہ سب تو زیادہ نبی دے مشابہ، یہ چہرہ او چہرہ وے جنہوں نبی پاک علیہ السلام بوسے لیا کر دے، اے او چہرہ وے جس چہرے دے نال آقا علیہ الصلوۃ والسلام پیار کر دے۔ اے جڑا عبیداللہ بن زیاد ہے جدو اے بدبخت مریا وے تے ایک سپ آوندا وے لوگاں دے اندروں گزردا وے ایدیاں نتھناں دے اندر داخل ہو جاندا وے 3 مرتبہ اسی طرح ہی ہوندا وے۔ اے او بندہ وے جنہیں حضرت حسین دی گستاخی کیتی ہے، اے او بندہ وے جنہیں حضرت حسین شہید کروایا وے۔ حضرات اللہ پاک نے عبرت دا نشان بنا دیتا وے، عبرت دا نشان بنا دیتا۔ صحیح واقعہ وے ایک بندہ حضرت حسین دی قبر تے آیا وے، قبر تے آ کے گستاخی کردا وے، فاجر دا بیٹا فاجر دفن ہویا وے۔ اللہ پاک نے اللہ دی طرفوں تو پتھر او دیاں کھاندے وجدے نے، او دیاں کام دی روشنی چلی جاندی ہے، اے بدبخت ذلیل ہو جاندا وے۔ حضرات درد کر رہا وا جڑا حسنین کریمین دے نال بغض رکھے گا دی دنیا میں برباد ہو جائے گی، آخرت بھی برباد ہو جائے گی۔ حسنین کریمین دے نال جڑا پیار کردا وے محبت کردا وے چوتھا فائدہ اے وے اللہ پاک انہوں بری موت تو بچا لیندے نے۔ اور جڑا دنیا دے آیا وے اس نے دنیا تو جانا ہی جانا وے۔ حسنین کریمین دے نال پیار کر لو، انہاں شہزادیاں دے نال محبت کر لو، انہاں شہزادیاں دے نال محبت تے پیار کرو اور انہاں دا تذکرہ خیر کریا کرو۔ میں پہلے دس چکیا وا جڑا بندہ انہاں دے نال بغض رکھدا وے، انہاں دی گستاخی کردا وے، کسی بھی جماعت دا وے، کسی بھی تنظیم دا وے، کسی بھی مسلک دا وے، وہ بندہ لعنتی ہے، وہ بندہ بے ایمان ہے، وہ بندہ مومن نہیں ہو سکتا۔ مومن تے دور دی بات ہے، ساڈے نزدیک وہ بندہ مسلمان ہی کوئی نہیں۔ حسنین کریمین دے نال پیار کرن دا پہلا فائدہ اے وے رب رحمان اس بندے دے نال پیار کردا وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے۔ دوسرا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے آقا دی سنت تے عمل کردا وے۔ تیسرا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے او صحابہ دے نقش قدم تے وے۔ حضرات عرض کرا چوتھا فائدہ اے وے جڑا حسنین کریمین دے نال پیار کردا وے اللہ پاک بری موت اس بندے نو بچا لین گے۔ پنجواں فائدہ تے میں اپنی بات کو ختم کرنا چاہنا یا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں میری والدہ نے پوچھا حذیفہ آج کنے دن ہو گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات کیتیاں ہوئی؟ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کافی عرصہ ہو گیا ہے، کافی دن گزر گئے، انہاں دی والدہ جلال جی آ گئی۔
حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اپنی ماں نو کیا میں ہونے جانا آیا حضرت حذیفہ کہتے میں مغرب دی نماز پڑھی ہے عشاء تک مسجد نبوی دے اندر ہی آقا علیہ الصلوۃ والسلام جدو عشاء دی نماز پڑھا کے جان لگے نے میں پیچھے آقا فرماندے نے حذیفہ وے عرض کی جی میں حذیفہ آیا فرمایا حذیفہ کی کام ہے اللہ دے رسول فرماندے نے حذیفہ اللہ تیرے تے بھی رحمت کرے تیری ماں تے بھی اللہ رحمت کرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حذیفہ جا کے اللہ پاک نے ایسا فرشتہ بھیجیا وے جڑا اس سے پہلے دنیا تے نہیں آیا او جڑا فرشتہ اللہ پاک نے بھیجیا وے سپیشل مینوں سلام کرن واسطے آیا وے تے خوشخبری دین واسطے آیا وے بشارت سنان واسطے آیا وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان فاطمہ سیدۃ نساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ آقا فرماندے نے فرشتہ کہہ رہا وے اللہ پاک فرماندے نے جڑی فاطمہ وے جنتی عورتاں دی سردار ہے اے حسنین کریمین جنتی نوجواناں دے سردار نے جنتی نوجواناں دے سردار نے اور بس جنتی نہیں بلکہ جنتی نوجواناں دے سردار نے حضرات اور جڑا جنتی نوجواناں دے سرداراں دے بارے بکواس کرے انہاں دیا گستاخیاں کرے اور بندہ جنت چ جا سکتا اور جنتی نوجواناں دے جڑے سردار حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا کر وے سونیا ایک بندہ وے اس نے کسے قوم نو دیکھیا نہیں انہاں دے کسے سنے نے انہاں دیاں باتاں سنیاں نے اس بندے نو انہاں دے نال محبت ہے اللہ دے رسول فرماندے نے جدے نال المرء مع من احب جدے نال جنوں پیار ہوندا وے قیامت والے دن او دے نال ہی اٹھایا جائے گا اس دا معلوم ہویا جنوں حسنین کریمین دے نال پیار کل قیامت والے دن حسنین کریمین دا اللہ پاک سعادت عطا فرما دیں گے اگر ہم درد کر رہے ہیں کسی بھی جماعت کسی بھی تنظیم کسی بھی مسلک دے نال کوئی تعلق رکھنے والا وے جنوں حسنین کریمین دے نال پیار ہے انہاں دے عقیدے جیسا عقیدہ وے انہاں دے عمل جیسا عمل ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک حسنین کریمین دا سعادت عطا فرما دیں گے ساڈی دے اللہ دے کولوں دعا وے اللہ دنیا تے اسی حسنین کریمین دے نال پیار کرنے انہاں دا تذکرہ خیر کرنے انہاں دے نال محبت کرنے انہاں دے نال محبت کرن دے فائدے بیان کرنے ساڈی تمنا اے وے اللہ کل قیامت دا دن ہوئے سانو آل رسول دا سعادت عطا فرما دمی اہل بیت دا سعادت عطا فرما دمی اپنے نبی دے صحابہ دا سعادت عطا فرما دمی اللہ پاک نے جڑے برگزیدہ اور اللہ دے چنیدہ نے انہاں دا تذکرہ اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جنہیں اہل جنت والیاں دے اندروں کوئی بندہ دیکھنا ہوئے او حضرت حسین نو دیکھ لوے اے جرا حضرت حسین اے جنتی ہے دنیا تے صحابی کہہ رہے جنہیں جنتی دیکھنا ہوئے حضرت حسین نو دیکھ لوے او مسلمانوں حسنین کریمین نبی پاک علیہ الصلوۃ والسلام دے لاڈلے حسنین کریمین نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چھندے حسنین کریمین دے نال آقا علیہ الصلوۃ والسلام پیار کرنے والے اے نام دے نال محبت کرنے والے اے نام دے نال اپنا دل بہلان والے نبی پاک علیہ الصلوۃ والسلام حسنین کریمین دے نال محبتاں تے پیار کرنے والے ساڈا بھی حق بندا وے آقا نے حسنین کریمین دے نال پیار کیتا وے اسی بھی پیار کریے
آقا نے محبت کی دیئے اسی بھی محبت کریے صحابہ نے اہل بیت آل رسول دا ادب کیتا وے اسی بھی ادب کریے صحابہ نے آل رسول اہل بیت دا احترام کیتا وے اسی بھی احترام کریے ساڈے اندر تے اونا دے اندر فرق ہے وے او گھوڑیاں دی پوجا کر دینے او ماتم کر دینے یا علی یا حسین دے نعرے لگا دینے او نظرانے ادا دینے ساڈے تے اونا دے اندر فرق ہے وے اسی گھوڑے دی پوجا نہیں کردے اسی ماتم نہیں کردے یا علی یا حسین دے نعرے نہیں لگا دے اسی اس طرح محبت کرنے جس طرح صحابہ نے پیار کیتا وے اسی اس طرح محبت کرنے جس طرح رب دے قرآن نے دسیا وے آقا دے فرمان نے دسیا وے اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک حسنین کریمین دے نال پٹی سچی محبت کرنے کی توفیق عطا فرمائے۔ دعوانا الحمدللہ رب العالمین۔